اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ القصص دی 53ویں آیت مبارکہ چ اللہ پاک فرما رہے نیں، تے جدوں انہاں اتے قرآن پڑھ کے سنایا جاندا اے تاں اوہ کہندے نیں، اسیں ایہدے اتے ایمان لیائے، بنا شک ایہہ ساڈے پالن والے ولوں سچ اے۔ اصل وچ تاں اسیں اس توں پہلاں ہی مسلمان، مطلب اے منن والے ہو چکے ہاں۔ 54ویں آیت چ فرمایا، ایہہ اوہ لوک نیں جنہاں نوں انہاں دا بدلہ دو واری دتا جاوے گا۔ اس سببوں پئی انہاں نے صبر کیتا تے اوہ بریائی نوں بھلیائی دے نال دور کردے نیں تے اس نعمت نوں جیہڑی انہاں نوں اساں دتی ہے، اوہدے چوں خرچ کردے نیں۔ 55 آیت چ فرمایا، تے جدوں کوئی بھیڑی گل سندے نیں تاں اس توں منہ موڑ لیندے نیں تے آکھدے نیں بھئی ساڈے لئی ساڈے عمل نیں تے تہاڈے لئی تہاڈے عمل۔ تہاڈے اتے سلامتی ہووے، اسیں جاہلاں دی سوچ تے عمل اتے چلنا نہیں چاہندے۔ مطلب اے، انہاں دیاں برائیاں دے بدلے وچ اسیں آپدیاں چنگیائیاں کیوں چھڈیے؟ صدق اللہ مولانا العظیم۔